اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما ورب زدني علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ. بسم اللہ الرحمن الرحیم. دن وانگوں روشن راتاں ہیں، کڈا صاف کردار نبی دا. اے محمدی تیرا رب راکھا، تو کر اعتبار نبی دا. تے سارے جگ وچ چمکاں ماردا ہے، ہر ہر لشکار نبی دا. اس دل نو چیر کے سٹ دئیے جس وچ نہیں پیار نبی دا. حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بڑائی بڑھائی اللہ واسطے ہے
جو کل کائنات دا بادشاہ، بیٹیاں دین والا، بیٹے دین والا، عزت دین والا، ذلت دین والا، نفع نقصان دا مالک، بلکہ ہر کام کرن والا اللہ ہے اور کلہ ہے۔ درود و سلام آقا دو جہاں احمد مجتبی والی بطحا شمس الضحیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات، ربیع الاول دا مہینہ گزر رہا ہے، تساں نبی پاک دی وفات بھی سنی، ولادت مصطفیٰ بھی سنیا، بچپن مصطفیٰ، لیکن دنیا کائنات اندر اللہ تعالیٰ نے انسان بنایا، او دے اندر دو چیزاں رکھیاں سن۔ وہ دو چیزاں کیڑیاں نے؟ ایک انسان دی اللہ نے صورت بنائیے تے ایک سیرت بنائیے۔ حضرات، صورت کیڑی ہے؟ اج جس بندے دا تھوڑا رنگ چٹا کہندا میں بڑا سونا، صورت دا سونا ہونا یہ کوئی بڑی خوبی نہیں، بڑی خوبی بڑی بات اے وے کہ بندے دی سیرت سونی ہونی چاہیے۔ سیرت جڑی ہے نا بندے دی زبان دے سر تے ہوندی ہے۔ جس بندے دی زبان چنگی ہے او دی سیرت بھی اچھی ہے تے لوگ کہندے نے اے دا اخلاق بھی بڑا بہتر ہے۔ اتھوں اے پتہ چلیا کہ سیرت دا سونا ہونا چاہیے او دی خوبی ہے، لیکن صورت دا سونا ہونا اے کوئی وڈی خوبی نہیں۔ یا میں انج کہاں ابو لہب کڈا سونا سی، لیکن او دی سیرت سونی، او دی سیرت چنگی نہیں سی۔ تے میرا بلال رنگ دا کالا تے بلال دی سیرت سونی، چالدہ زمین تے اللہ نے بلال دیاں جتیاں دا کھڑاک اپنے جنت اندر پہنچا دیتا ہے۔ وجہ کی ہے؟ حضرت بلال رضی اللہ تعالی عنہ دی سیرت بڑی سونی سی، لیکن اسی نبی پاک دا کلمہ پڑھے ہیں، ساڑھے اندر لوگ کہندے نے صورت سونی ہونی چاہیے اور ترجیح بھی اس بندے نو دیندے نے جدی صورت سونی ہے۔ حضرات، اے صورت جڑی ہے اے ہونے ہی بندے دے سا مکرنا تے آ صورت کل تک مٹی نال مٹی ہو جانی ہے، لیکن بندے دا اخلاق، بندے دی سیرت ایک ایسی چیز ہے قیامت دیاں کنداں تک بھی او دا تذکرہ ہوندا ہے۔ میں مثال اے دیواں کہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ پاک نے آمینہ دے لال دی سیرت بھی سونی بنائیے تے مل کے بولو صورت بھی۔ پوری کائنات اندر نبی پاک تو سونا اللہ نے بنایا نہیں، اتنا سونا چہرہ اسی اپنائیے آمینہ دے لال دی سیرت نو۔ آج کلمہ نبی دا پڑھ کے تے کاپی اسی کرنے ہیں سدھو موسے آلے نو، کلمہ نبی دا پڑھ کے اسی کاپی کرنے ہیں انڈیا دے ایکٹران نو، کلمہ نبی دا پڑھ کے اسی غیر مسلم نو کاپی کرنے ہیں، پھر نعرے لانے ہیں 12 ربیع الاول نو۔ ساڈے تو وڈا محبی کوئی نہیں، ساڈے تو وڈا نبی نال محبت کرنے والا کوئی نہیں۔ اصل نبی پاک نہ محبت اس بندے دیئے جدی سیرت، جدہ اخلاق آمینہ دے لال ورگائے۔ میں دساں گا کہ نبی پاک دا اخلاق کیسا ہے، زبان کیسی ہے۔ میرے پیغمبر، میں ایک دعویٰ کرنا چاہنا آج دے خطبہ جمعہ دے اندر اے بات امام احمد بن حنبل اونا دے منن والا اونا دے بارے اے بات نہیں کر سکتا،
امام شافعی رحمت اللہ علیہ اونا دے منن والا اونا دے بارے اے بات نہیں کر سکدا، امام مالک رحمت اللہ علیہ اونا دے منن والا اونا دے بارے اے دعویٰ اے بات نہیں کر سکدا، کوئی مرید اپنے پیر دے بارے اے بات نہیں کر سکدا، کوئی بیٹا اپنے باپ دے بارے، بیٹی اپنی ماں دے بارے، بھائی دے بارے، مقتدی امام تے خطیب دے بارے اے دعویٰ نہیں کر سکدے، اے بات نہیں کر سکدے۔ او دعویٰ او بات کیڑی ہے؟ او بات اے وے کہ اسی اے بات بازار ہوئے یا مسجد ہوئے یا گلی دا کوئی چونک ہوئے، دنیا کائنات اندر جتھے بھی ہوئیے اہل سنت اہل حدیث جڑے نبی پاک نو منن والے نے او لوگو او بندہ دعویٰ کر سکتا ہے۔ او دعویٰ او بات کیڑی ہے؟ اسی کہنے ہیں جنوں اسی اپنا پیر منے ہیں، ساڑھے پیر نے اپنی پوری زندگی کدی بھی جھوٹ بولے کوئی بندہ اپنے پیر یا اپنے ماں باپ جڑا سب تو عزیز ہے او دے بارے بھی یہ دعویٰ نہیں کر سکدا۔ تے جس نبی نے ساری زندگی اپنی زبان اندروں سچ بولیا، مارا کھا کے بھی سچ بولیا، پتھر کھا کے بھی سچ بولیا، اے نبی دا اخلاق کاپی کرو۔ آج نبی دے محب دے نعرے لانے تے ذرا اسی ویکھیے اسی کنہ کو نبی پاک دی سیرت اپنانے کنہ کو نبی پاک دے نقش قدم تے چلنے میرے پیغمبر دا اخلاق تے ایسا ہے لوگ پتھر مار دے آمینہ دا لال اونا نو دعاواں دیندہ سی۔ توجہ کرنا ذرا اللہ دا قرآن سننا، میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سب نو او دیتے عمل کرم دی توفیق عطا فرمائے۔ ذرا نبی پاک دی ذات درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اے لوگانو درس دیتا اور میرے آقا لوگانو کہیں دے اے دنیا کائنات دیو لوگو اخلاق بہتر بناؤ، جس بندے دا اخلاق بہتر ہے وہ لوگو جس بندے دا اخلاق بہتر نہیں اس بندے دی کوئی زندگی نہیں دے۔ اسی بڑے موضوع سننے بڑیاں تقریراں تے جمعے سننے لیکن آج تک ساڑھے اخلاق ہی چنگے نہیں ہوئے۔ میں ایک گل کر کے اپنی بات دا آغاز کرا، دنیا دی اندر اپنا رہن سہن اپنا اخلاق انج دا بناؤ، بندہ دنیا تے ہوندہ ہے، بچہ ہوندہ ہے نا چھوٹا دیا تے روندہ ہوندہ ہے تے سارے ہس دے ہوندے نے، میں کہنا جدوں دنیا تے آویں سارے ہس دے ہومن تو روندہ ہومیں، انج دی زندگی گزار کے جا جدوں دنیا تو جاویں تیرا چہرہ مسکراندہ ہوئے تے ساری دنیا پیچھے روندی ہوئے۔ لوگ کہن اس بندے دا مرنا تے جینا، بد اخلاق بندے دی کوئی زندگی نہیں دے۔ اسی ویکھیے رشتہ دار ساڑھے کلو تانگ نے، ہمسائے تانگ نے، کی وجہ ساڑھی زبان چنگی کوئی نہیں۔ او لوگو جس بندے دی زبان چنگی کوئی نہیں او دا کوئی دنیا تے عمل قبول نہیں۔ آؤ میرے پیغمبر دے اخلاق وال ویکھیا دے، میرے مصطفیٰ دے کردار وال ویکھیا دے۔ اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا، دل لگا کے سننا ذرا قرآن دیاں بولیاں۔ عزیزان من میرا مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا۔ مالک قرآن مالک کائنات دا قرآن تے قرآن دیاں بولیاں فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ
وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ حضرات میرے آقا دے اخلاق دیاں گوائیاں رب دا قرآن دے رہا وے، فرمایا اخلاق انج دا بناؤنا جویں آمینہ دے لال دا اخلاق ہے۔ او لوگوں میرے آقا فرماندے نے اللہ نے مینوں دنیا تے بھیجیا وے، اون دی وجہ اے وے تاکہ لوگاں دا میں اخلاق بہتر کراں، لوگاں نو اخلاق دا درس دیواں۔ میرے ویرا میرے آقا دا اخلاق کی ہے، میرے آقا دا کردار کی ہے۔ اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ انہاں کول ایک آن والا آیا وے تے آ کے کہندا اماں جی نبی پاک دا اخلاق تے دسونا، نبی پاک دا کردار تے دسونا۔ تے اماں جی کہندیاں نے انج لگدا وے جویں تو قرآن نہیں پڑھیا، انج لگدا جویں تو قرآن پڑھ کے نہیں ویکھیا۔ او لوگو ربیع الاول دا مہینہ میں اس مہینے دی اندر کون آیا ہے جڑا پوری کائنات نالوں آلہ ہے؟ میرے نبی کون نے جناب دا اٹھنا بھی آلہ ہے، میرے نبی کون نے جناب دا بہنا بھی آلہ ہے، میرے آقا کون نے جناب دا چلنا بھی آلہ ہے، میرے آقا کون ہے جناب دا اٹھنا تے بہنا تے سونا تے کھانا تے پینا میرے پاک پیغمبر دا آلہ ہے۔ اماں جی عائشہ کہندیاں نے انج لگدا وے جویں تو قرآن پڑھ کے نہیں ویکھیا، آکھیا سارا قرآن نبی دا اخلاق بیان کر رہا وے۔ اور میں انج کہہ دیواں او مسلمانوں میں قرآن نو پوچھیا قرآن نبی دا چہرہ دسنا، اور ربیع الاول دے مہینے دے اندر اپنے پیر دیاں گلاں سنن والے ہو اور جنوں اساں اپنا پیر منیا وے۔ او لوگوں میں قرآن نو پوچھیا قرآن نبی دا چہرہ دسنا، تے رب دا قرآن بولیا فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ۔ میں قرآن نو پوچھیا قرآن نبی دا سینہ دسنا، تے رب دا قرآن بولیا فرمایا أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ۔ میں قرآن نو پوچھیا قرآن نبی دے ہتھاں دے بارے دسنا، تے قرآن کہندا وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى۔ دے ہتھاں والا میں قرآن نو پوچھیا قرآن نبی دیاں زلفاں دے بارے دسنا، تے رب دا قرآن بولیا فرمایا یا ایوہ المزمل۔ میں قرآن نو پوچھیا قرآن نبی دی پیشانی دے بارے دسنا، تے رب دا قرآن بولیا فرمایا قد نرى تقلب وجهك فی السماء۔ او لوگو سارا قرآن آمینہ دے لال دا اخلاق بیان کر رہا وے۔ او لوگو میرے آقا دا اخلاق ویکھیا جی، اج میرے آقا او کم کرن لگے نے جیڑا کم اج دا پیر نہیں کر سکدا۔ میرے آقا او کم کرن لگے نے او جیڑا کم اج دا خطیب نہیں کر سکدا۔ میرے آقا او کم کرن لگے نے جیڑا کم اج دا کوئی ایم پی اے ایم ایم نے نہیں کر سکدا۔ او کم کیڑا میرے آقا انج 40 سال زندگی ہوئی ہے تے
मेरे आका एक पहाड़ी ते चढ़े ने ते मेरे आका फरमांदे ने ऐ मेरे अली जा इन्हां काफरां ते मक्के वालियां नूं अपने ते बेगानियां नूं बुलाना ते सारे आ जांदे ने ते मेरे आका फरमांदे ने ऐ का मेरे मक्के वालिओ इहदे अंदर अपने ते बेगाने ने ओए काफर भी ने ते मेरे पाक पैगंबर ओ गल करन लगे ने जिहड़ी गल अज दा बंदा नहीं जे कर सकदा। मेरे आका फरमांदे ने ऐ मक्के वालिओ हल वजदतुमूनी सादिकन औ काज़िबा। रात मैं पढ़िया सा अल्फाज सुने आज मेरे आका फरमांदे ने हल वजदतुमूनी सादिकन औ काज़िबा। फरमाया ऐ मक्के वालिओ मैं 40 साल तुहाडे अंदर गुजारे ने मेरा बचपन तुहाडे अंदर गुजरे आवे अज जवानियां गुजरियां ने अज 40 साल उम्र हो गई है। हल वजदतुमूनी सादिकन औ काज़िबा। ए ते दसो ना मैनू किवें दा पाया जे सच्चा पाया जे या झूठा पाया जे ते सारे मक्के वाले कहंदे ने आंदे ने मा जर्रबना का इल्ला सिदकल करीमा। फरमाया ऐ अब्दुल्ला दे बेटे मोहम्मद कहो सल्लल्लाहु अलैहि वसल्लम आखिया सोने मुहम्मद असां तेरे जिहा सच्चा वेखिया। साढ़े जो कोई बंदा कह सकता है चौंक च खलो के या बाजार अंदर ओ दसो महल्ले वाले मैनू किवें दा पाया जे। असां ते लोगों ना फराड ही इंज दे कीते ने कदम कदम ते झूठ बोलने आ नाले आने नबी दे उम्मतियां ऐ ओ नबी दे उम्मती ने जिन्हां दे शहर विचों एक दुध किलो खालस नहीं लभदा जिन्हां दे शहर अंदर वड्डा गोश्त खोता वेच के दे वड्डा ए जी वड्डा गोश्त है जिन्हां दे शहर चो खालस चीज़ां नहीं लभदियां। अल्लाह दी कसम साडे नालों काफर चंगे ने उन्हां कलमा नहीं ना पढ़िया। जाओ बाहर दे मुल्कां अंदर अगर चीज़ देंगे खालस देंगे रमजान आएगा ते बाहर दे मुल्क वाले कहणगे साडे मुसलमान भाई इन्हां रोज़ा रखना ते चीज़ां सस्तियां कर देंगे ते साडे पाकिस्तानी मुसलमान रमजान च चीज़ां महंगियां कर देंगे। ऐ साडा अखलाक है। मैं कहना असी मुसलमान की असी सही अजे इंसान भी नहीं बने। आओ जरा तवज्जो करना मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका दा अखलाक। अबू जाल काफरा ने ना एक हकीम है बड़ा मन्निया तरन्निया उदों दा ओदा नाम है जमाद हस्ती। ओनू आंदे ने बुला के साडा एक भतीजा है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम माज़अल्लाह ओदा दिमाग खराब है जा ओदा इलाज कर। इस हकीम नू बुलाया ते हकीम ने इंज बैग फड़िया ते मोढे ते टंगिया ते टुर गया सीधा आमीना दे लाल दे कोल। जदों गया ना इंज साहबा बैठे ने ते आमीना दे लाल बैठे ने। मैं क्या ऐ वेखिया जे मेरे आका किन्ना अखलाक और सादगी। तवज्जो करना जरा अजीजा ने मन आ मेरे मुसलमान वीरा तवज्जो करना जरा। ए हकीम निकले ते अबू जाल कहंदा है आंदा जा चला जा माज़अल्लाह मेरे भतीजे दा दिमाग खराब हो गया वे। इंज निकले जमाद हकीम ओ मुसलमानों मेरे आका कौन ने असी ते नबी पाक दी शान बयान करम तो बाज नहीं आउंदे। ओ लोगों मेरा पीर कौन है हजरात तवज्जो करे आज जदों हकीम आया वे ते इंज मस्जिद नबवी अंदर मेरे आका दे सहाबा बैठे ने। इत्थे मैं एक गल करा अज पीर कुर्सी ते बवे ते मुरीद थल्ले बैंदे ने। ओए वखा इंज दा पीर जेड़ा पूरी कायनात नालों आला वे हकीम दियां नजरां पईयां ने। तवज्जो करे आज ईमान तादा होया ते सुभान अल्लाह के आज इंज मेरे आका बैठे ने ते इनू पता कोई नहीं
इनू पता कोई नहीं। इनाम दरों आमीना दा लाल कौन है? ए जदों आया ते इन्हें वेखिया वे जिथे नबी दा अबू बकर बैठा है उथे आमीना दे लाल बैठे ने। अज कखां दियां सफा ने ओ जिथे आमीना दा लाल बैठा वे उथे मेरे आका दा उमर बैठा वे। जिथे आमीना दा लाल बैठा वे उथे मेरे नबी दा दोरा दमाद उस्मान बैठा वे। और जिथे आमीना दा लाल बैठा वे उथे मेरे आका दा तलहा ते हजरत ते अबू हुरैरा बैठे ने। या मैं इंज कह दिया जिथे आमीना दा लाल बैठा है उथे मेरे आका दा बिलाल बैठा है। और जिथे आमीना दा लाल बैठा है उथे ही बिलाल बैठा है। ते जमाद हस्ती आया है। हकीम आके एक सहाबी नू पुछदा है आंदा तुहाडे अंदरों मुहम्मद कौन है सल्लल्लाहु अलैहि वसल्लम। ते सहाबी बोल के कहंदा वे इन्हां दे अंदरों जिदा चेहरा सब नालों सोना है ओदा नाम ही मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। अज मेरे आका को आया वे ते आके बह जांदा। मेरे आका फरमांदे ने हाँ भाई की करन आया वे? ओ मुसलमानों साडा अखलाक किवें दा वे? अज कोई बंदा सानू आके कवे ना कि तेरा दिमाग खराब है असी लड़ पवांगे असी ओनू गालियां कड्डांगे ओनू मारांगे। ए आया है ते आके कहंदा है मैनू अबू जाल ने भेजिया वे। ओ लोगो इथे मैं एक गल करा ओ ते नबी दा चाचा अबू जाल। ओ लोगो अज भी लोग चाचियां कोलों नफरत कर देने। मैं पैगाम देना चाहना वा ओने ते कलमा पढ़िया कोई नहीं लेकिन तू अपने चाचियां नाल प्यार करिया कर। ओंदी वजह ए वे आ जेड़े तेरे अब्बे दे वीर हुंदे ने ए बाप दी जगह ते हुंदे ने। अज बंदा कहंदा मेरा चाचा मेरा शरीक है। ओए चाचा आवे ते दरवाजा बंद कर लेना वे। ओए तेरा चाचा आवे ते गली बदल लेना अखां फेर लेना वे। ओए ना ना ऐ तेरे चाचे तेरे बाप दी जगह ते हुंदे ने। ऐ तेरे अब्बे दे वीर ने ऐ भतीजियां नाल बड़ा प्यार करदे ने। इंज जमाद आया कहंदा है आंदा तेरे चाचे ने भेजिया है मेरे भतीजे दा इलाज करना वे। ते मेरे आका ने गल सुनी है ते मेरे आका ने गुस्सा नहीं कीता चेहरा मुस्कुराया है। ते मेरे आका फरमाते ने इलाज शुरू करना। आंदा दसो बीमारी की है? ओ मुसलमानों ए बीमारी मेरे आका दसन लगे जे। आंदा इलाज शुरू करा बीमारी दसो ना। ते मेरे आका पता की आंदे ने मेरे आका बीमारी दसन लगे ने। आका फरमाते ने बीमारी दसा। ते मेरे आका ने खुतबा पढ़ना शुरू कर दिता है। ते मेरे आका फरमाते ने अल्हम्दुलिल्लाहि नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति आमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु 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 ला शरीका लहु ला शरीका लहु व नशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। मेरे आका ने खुतबा पढ़िया है। वाह सैयद अब्दुल गनी शाह रहमतुल्लाह अलैह। दुआ करो अल्लाह जिथे लेटे ने उन्हां दी कबर मुनव्वर फरमा दे। मैनू भाई मेरे चाचू जान मियां असलम साहब ने कहा इन्हां दे अंदाज अंदर कुरान सुनाया जे उन्हां कुरान पढ़ना ते आके परिंदे बह जाने ते पता की आंदे ने। मौला फरमांदे ने लिल्लाहि मुल्कु समावाति वल अर्द यखलुकु मा यशा
यखलुक मा यशा यखलुक मा यशा यहबु लिमन यशा इनासन व यहबु लिमन यशा उज़्ज़ुकूर औ युज़व्विजुहुम ज़ुकरानन व इनासा व यजअलु मन यशा अकीमा इन्नहु अलीमुल कदीर। मेरे आका ने खुतबा पढ़िया है ते आका ने खुतबा पढ़िया वे ते हकीम दियां अखां डुलन लग पैंदियां ने ते मेरे आका फरमाते ने बीमारी दा पता लगा ही आंदा सोनियो एक बारी और पढ़ो ना ते मेरे आका ने दोबारा खुतबा पढ़िया है दूसरी बार सुनिया ते अखां डुलियां ने ते आंदा सोनियो एक बारी और पढ़ो ना वाह सोनिया मैं तेरे अखलाक तो सदके जावां। मेरे आका ने फिर खुतबा पढ़िया ते मेरे आका जदों इस मुकाम ते आंदे ने अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका ला जमात दियां अखां डुलियां ने ते नाल ही पढ़दा अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह कलमा पढ़ के आमिना दे लाल दा मुरीद बन गया है। जदों कलमा पढ़िया ना मुरीद बनया कलमा पढ़ के ना ते अबू जाल सारे बैठे इंज बैग चुकिया ते वेंदे ने ओ आ गया जमात हकीम जी नूं भेजिया सी ते जदों नेड़े आया ना ते आंदे ने ओए कर आया इलाज ते आंदा इलाज ओदा नहीं इलाज मेरा होने वाला सी मैनू ऐसा हकीम लब्भा अल्लाह ने मेरी दुनिया आखिरत सीधी कर दी है। ऐ अखलाक के मुस्तफ़ा और नबी पाक दी जुबान मेरे आका एक अखलाक जेड़ा बंदा सच बोलदा है ना ओदा ही अखलाक चंगा होंदा है ते नबी दे अखलाक और नबी दी जुबान दियां गवाहियां आओ मेरे नबी दा यारे गार हजरत अबू बकर सिद्दीक कहो रजी अल्लाह तआला अल्हो। तवज्जो करना आका मिराज ते गए अल्लाह दा कुरान ते 15वां सिपारा सुनना दरा मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अजीजा ने मन आ मेरे मुसलमान वीरा तवज्जो करना दरा अल्लाह दा कुरान ते 15वां सिपारा सुनिया जे फरमाया सुबहानल्लज़ी असरा बि अब्दिही लैलम मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सल्लज़ी बारकना हौलहु लिनुरियहु मिन आयातिना इन्नहु हुवा समीउल बसीर। मेरे आका आसमाना पे गए ने ओ लोगों मेरे आका आसमाना पे गए ने अल्लाह ने जन्नत वखाई है जहन्नम वेखिए ते नबियां नाल मुलाकातां होईयां ने ते नमाज़ां दा तोहफा मिलिया बोलो किनियां 50 नमाज़ां दा माशाअल्लाह तुहानू पता है ते रह किनियां गईयां 5 ते असी ओ भी पढ़ दे अल्लाह सानू परम दी तौफीक अता फरमाए। नबी पाक नूं 50 नमाज़ां मिलियां ना ते थल्ले आए हज़रत मूसा कहंदे ने सोनियो ये तुहाडी उम्मत ने 50 पढ़नियां ने जाओ फेरा मारो 45 रह गईयां फिर फेड़ा मारिया 40 रह गईयां आख्या फिर जाओ जदों 5 रह गईयां ना ते हज़रत मूसा कहंदे ने एक फेरा और माओ फरमाया नहीं अल्लाह कहंदे ने तुसी 5 पढ़ो मैं सवाब 50 दा अता कर देवांगा। ते कई बंदे साडे आंदे ने चल एक फेरा और वज जांदा काम ही मुक जांदा। अल्लाह सानू पढ़न दी तौफीक अता फरमाए। तवज्जो करना मेरे आका नमाज़ां दा तोहफा मिले आवे ते मेरे आका जदों वापस होने लगे ने ते मेरे आका परेशान हो जाते ने ते मेरे आका जदों परेशान होए ने ते हज़रत जबरील कहंदे ने सोनिया क्यों परेशान हो फरमाया सोनिया परेशान क्यों हो ते मेरे आका फरमाते ने जबरील मैं तां परेशान हाँ मैं इन्ना अद्धी रात अंदर नहीं सालां दे अंदर महीने अंदर
نہیں اور اے بھی میں وضاحت کر دیاں کئی بندے کہنے نے کہ نبی پاک دی روح اسمانہ تے گئی ہے نہیں نہیں نبی پاک گئے نے رب دا قرآن کہندا سبحان اللہ زی پاک او ذات اسرا بھی عبدی ہی جنہیں سیر کروائی اپنے بندے نو جنہیں سیر کروائی اپنے بندے نو تے میرے آقا فرماندے نے جبریل میں تاں پریشان ایڈا وڈا موجزہ ہو گیا وے رات دے کچھ اسی اندر لیلم من المسجد الحرامی میں رات دے کچھ اسی اندر آسمانہ تے آیا ماں تے جا کے میں لوگاں نو دساں گا تے کونے جڑا کہے گا کہ محمد سچ بولے آوے صلی اللہ علیہ وسلم میرے آقا پریشان ہو جاندے نے حضرت جبریل کہندے نے آندے نے اللہ سونے اللہ تیرا نبی پریشان ہے فرمایا کیوں پریشان ہے فرمایا آقا کہندے نے ایڈا وڈا معجزہ وے میں جا کے لوکاں نوں دساں گا تے کون ہے جڑا کہے گا محمد سچ بول رہا وے صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے سونیا قبرام دی لوڑ کوئی نہیں جے اسمانہ تے بلا سکنا وا سونیا جے درخت چلا سکنا وا سونیا جے ابو جال دی مٹھی جو کنکر بول سکدے نے سونیا تیریاں گواہیاں بھی دعا سکنا وا تے میرے آقا فرماندے نے اللہ پھر بھی کون ہے جڑا سب تو پہلا میرے تے یقین کرے گا او مسلمانوں میرے آقا دے اخلاق دیاں گواہیاں میرے آقا دی زبان دیاں گواہیاں میرے نبی دے یار دیندے رہنے میرے آقا کہندے نے اللہ اور جی میں بندہ زد اندر پہ جاندہ ہے اے تے اللہ دے نبی دا پیار ہے میرے آقا دسنا چاندے نے اور جڑے کہندے نے کہ دماد مست کلندر علی دا پہلا نمبر ہے اسی حضرت علی نو ماننے اے بیکھے آپ جے اللہ کہندے نے سونیا پوچھنا چاہنا ہے تو جدوں جا کے دسیں گا کون ہے جڑا سب تو پہلا تیرے تے یقین لے کے آوے گا رات میں پڑھیا سا الفاظ لکھے نے فرمایا سونیا سب تو پہلا تیرے تے یقین کرے گا یصدیقو کا ابو بکریوں وہو صدیق سونیا صدیق یقین کرے گا میرے آقا آئے نے تے دن چڑھیا جالاں دا پیو ابو جال بے ایمان ملے آوے آندہ کوئی نمی تازی گل سنانا تے میرے آقا فرما دینے ابو جال میں اسمانہ پہ گیا ماں سالام دی اندر نہیں مہینے اب دی اندر کوئی نہیں رات دے کو جیمدی سے اندر اسمانہ پہ گیا ماں ابو جال حسن لگ پیا آندہ میں کچھ بندے لے کے آواں اے گال دوبارہ سناویں گا ان سارے بولے آجے میرے آقا فرما دینے جنی مرضی وارا گال اوہی ہوئے گی کیونکہ محمد نے کدی جھوٹ بولیا محمد نے جھوٹ نہیں بولیا ایک گال میری نہیں قرآن دی گال فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى میرے آقا اللہ دی مرضی نال بول دینے یا میں انج کہہ دیواں آج دا امام بولے اپنی مرضی نال بول داوے آج دا خطیب بولے اپنی مرضی نال بول داوے آج دا ادیب بولے اپنی مرضی نال بول داوے آج دا چھوٹا تے بڑا بولے ایم پی اے تے ایم این اے کالا بولے امیر بولے غریب بولے نا آج ہر بندہ اپنی مرضی نال بول داوے جدوں میرے کملی والے نبی دیاں واڑیاں آئیاں نے او جدوں شیمہ دے ویر دیاں واڑیاں آئیاں نے او جدوں بدر منیر دیاں واڑیاں آئیاں نے تے اللہ کہیں دے نے میرا سونا او دوں بول دے جدوں میں رب بولاواں
جدوں میں رب بلاواں میرے آقا فرماندے نے ابو جال جننے مرضی بندے لے کے آنا ابو جال نے بندے لے آمدے نے تے میرے آقا نے دوبارہ گل سنائیے آدھا گل اندر فرق کوئی نہیں او مسلمانوں گل اندر کیویں فرق ہو سکدا ہے اے او نبی ہے او جڑا نبیاں دا امام بن کے آیا وے اے او نبی ہے جڑا یتیم دنیا تے آیا ہے او سچا تے اخلاق والا نبی ہے انہیں دوبارہ گل سنی ہے آندہ گل اندر فرق کوئی نہیں ان ویکھی آپ تے جڑی اسمانہ تے گل اللہ نے کی دی ہے یو صدیقو کا ابو بکر و ہوا صدیق انہیں سوچیا گل تے اوئی ہوئی ہے تے ہن میں جاواں او دے دروازے تے جنوں دنیا ابو بکر صدیق کہیں دیئے رضی اللہ تعالی عنہ آندہ میں جا کے ابو بکر نو آکھاں گا انہاں دی یاری ٹوٹ جاوے گی ابو بکر کیویں منے گا سمانا تے میں ابو بکر دے دروازے تے جانا وا میں کہنا چولے جڑیاں یاریاں رب نے قرآن اندر جوڑیاں نے مل کے بولو انہاں نو کوئی توڑ سکدا انہوں کوئی توڑ نہیں سکتا انہیں حضرت ابو بکر دا دروازہ کھڑکایا توجہ میری طرف کرے آج چاند منٹ توجہ کرے آج دروازہ کھڑکایا آکھیا من دکل باب کون دروازے تے ہون والا حضرت ابو بکر کہندے نے کون آندہ میں ابو جال آیا ماں جدوں دروازہ کھولیا آندے نے خیر تے ابو جال پتہ کی آندہ ہے آندہ ابو بکر اے تے دسنا زمین تو اسمان دا کنہ وایا ہے حضرت ابو بکر کہندے نے 500 سال دا پہلے اسمان تو دوسرے دا 500 سال دا دوسرے تو تیسرے دا 500 سال دا 7 اسمان نے تے 3500 سال دا وایا ہے ابو بکر اے تے دسنا کوئی بندہ تینوں آکھے میں رات دے کچھ حصے اندر اسمانہ دی سیر کر کے آیا ماں کیا مان لویں گا واہ ابو بکر میں تیرے جواب تو صدقے جاواں اللہ دی قسم قرآن میرے ہاتھ اندر حضرت ابو بکر علم غیب نہیں جان دے حضرت ابو بکر نو پتہ کوئی نہیں کہ نبی پاک آسمانہ تے گئے اے ویکھو میرے نبی دے اخلاق دیاں گوائیاں اے میرے آقا دے کردار دیاں گوائیاں اے میرے نبی دے اے میرے پیر دی زبان دیاں گوائیاں اے میرے نبی دے یار دے رہے نے او مسلمانوں آندہ ابو بکر مان لویں گا 3500 سال دبایا وے حضرت ابو بکر کہنے نے ابو جال گال سن لے میری گال سننا جے تینوں کسے عام بندے نے کیا او دے تو ود کے جھوٹا کوئی نہیں جے آمینہ دے لال نے کیا او دے تو ود کے سچا کوئی نہیں پھر کہو سبحان اللہ آکھیا جے تینوں کسے عام بندے نے کیا او دے تو ود کے جھوٹا کوئی نہیں جے آمینہ عبداللال نے کیا او دے تو ود کے سچا کوئی نہیں تے انہاں باتاں دا ترجمہ بابا جی سمسام رحمت اللہ علیہ اللہ جتھے لیٹے نے انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما دے حضرت ابو بکر کہنے نے جے تینوں کسے عام بندے نے کیا او دے تو ود کے جھوٹا کوئی نہیں جے آمینہ عبداللال نے کیا او دے تو ود کے سچا کوئی نہیں ابو جال تے حضرت ابو بکر اور بابا جی سمسام رحمت اللہ علیہ پتہ کی آندے نے ابو بکر کیا ابو جال تائیں کہو سبحان اللہ پھر کہو سبحان اللہ دا معنی پتا کی اللہ پاک ہے کی معنی ہے اللہ پاک ہے ایک ورہ دو ورہ 100 ورہ کہو گے اللہ پاک ہے جنہوں بار بار پاک کہہ رہے ہو او جے کوے جاؤ آج تو تسی بھی گناہاں تو پاک ہو دنیا میں سیدھی تے آخرت بھی سیدھی کہو ذرا سبحان اللہ ابو بکر کیا ابو جال تائیں تو پرخلنا ہے دین ایمان میرا حضرت ابو بکر ابو جالوں کہہ رہے ہیں تو پرخلنا ہے دین ایمان میرا
میرے نبی کدی بھی جھوٹ بولیا نہیں، اے ہو مذہب اے ہو اسلام میرا۔ آکھیا جے عام بندے نے کیا او دے تو ود کے جھوٹا نہیں، جے آمینہ دے لال نے کیا او دے تو ود کے سچا کوئی نہیں۔ اے ہے میرے پیغمبر دی زبان اخلاق، توجہ کرنا ذرا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد۔ جیڑی گل میں پہلا کیتی ہے، بندہ جنیاں مرضی نیکیاں کر لوے، اگر اخلاق بہتر نہیں، اللہ دی قسم اس بندے دی کوئی نیکی قبول نہیں جائے۔ توجہ کرنا ذرا عزیزان من، میرے مسلمان ویرا، میرے آقا کھڑے نے تے میرے آقا کھڑے نے نال صحابہ نے تے ایک جنازہ آندا وے، جنازہ گزر رہا وے تے میرے کملی والے نبی صحابہ نو کہندے نے اے میرے صحابہ اے کدا جنازہ ہے؟ تے صحابہ بول کے کہندے نے سونیا اے بندہ چنگا کوئی نہیں، اے دا اخلاق چنگا کوئی نہیں، اے دا کردار چنگا کوئی نہیں۔ تے میرے آقا فرماندے نے ہیا فی النار، اے جہنمی ہے، اے کون ہے؟ اوتھے آقا نے کہہ دیتا ہے حضرات گل کرم دا مقصد دے جنہ لوگاں دی اندر زندگی گزارے ہو، جدوں دنیا تو ٹر جاؤ گے انہاں لوگاں دیاں گواہیاں نال اللہ تانوں جنت عطا کر دین گے۔ او لوگوں کئیاں دا اخلاق ہی انج دا وے جدوں مر جاندے نے تے لوگ کہندے نے چنگا ہو گیا مر گیا وے، ایدا اخلاق چنگا کوئی نہیں۔ انج جنازہ گزرے آوے تے میرے کملی والے نبی نے آکھیا اے کدا جنازہ؟ صحابہ کہندے نے سونیا ایدا اخلاق چنگا کوئی نہیں، ایدے کل لوگ بڑے تنگ سن تے میرے آقا فرماندے نے ہیا فی النار۔ تھوڑی دیر تو بعد ایک اور جنازہ آیا، فرمایا اے میرے صحابہ اے کدا جنازہ ہے؟ فرمایا سونیا اے بندے دا اخلاق بڑا چنگا ہے، ایدا اخلاق بڑا سونا میں، اے زندگی انج دی گزار داوے، لوگ بھی اے دے نال خوش سن تے میرے آقا فرماندے نے ہیا فی الجنہ، اے بندہ جنتی ہے۔ او مسلمانوں ایتھوں اے پتہ چلے آوے او جدا اخلاق چنگا ہوئے دنیا والے بھی انہوں یاد کر دینے، او انج دی زندگی گزارنا جدوں دنیا تو جاویں تے لوگ کندہ نہ لگ لگ کے رومن، او جدوں دنیا تو جاویں اے کس دنیا دے نہ لگ کے دل لایائی، اے کس دنیا دے پیچھے لگ کے کدی کسے نال بولنا میں کدی کسے نال بولنا میں۔ او لوگوں اپنا اخلاق بہتر کرونا، او جنیاں مرضی نمازاں پڑھ لیں اخلاق چنگا کوئی نہیں، اللہ دی قسم ہے تیری نماز قبول کوئی نہیں۔ او جنہیں مرضی زکاتاں دے دے اخلاق چنگا کوئی نہیں، اس بندے دیاں زکاتاں قبول کوئی نہیں۔ اور جنہیں مرضی حج کر لیا جے تیرا اخلاق چنگا کوئی نہیں تیرے حجاں دا کوئی فائدہ کوئی نہیں۔ اور جنہیں مرضی نمازاں تے نیکیاں کر لیا اگر اخلاق چنگا کوئی نہیں تے کوئی فائدہ نہیں۔ اے بیکھو میرے آقا دا اخلاق، جب میرے آقا مسجد نبوی اندر بیٹھے نے صحیح البخاری دی اندر موجود ہے، ناوے حوالے دا ذمہ دارا جب میرے آقا بیٹھے نے تے میرے پاک پیغمبر دے جان نثار بیٹھے نے، میں دعا کرنا وا اللہ اللہ اے جننے آئے نے اللہ ایسے سال اپنے گھر بیت اللہ دیاں حاضریاں نصیب کر دے۔ اور مینوں پتا وے او جڑا بندہ مزدوریاں کرن والا رو رو کے آمدہ اللہ سونیا اللہ بڑا دل کر داوے تیرا گھر بیت اللہ ویکھیے اللہ انی گنجائش کوئی نہیں۔ اور مسلمانوں پتا دینا کوئی بندہ عمرے تو آوے نا، جدو بندہ عمرے تو آوے تے جدو آ کے سانو گلا سناندا یا کسے غریب بندے نو گلا سناوے نا تے دل اندروں رو پیندا ہے۔ میں تانوں کہنا چاہنا وا کدی رات نو اٹھیا کر تے مصلا ڈا کے بیٹھ جیا کر، 2 رکعتاں پڑھ کے ہاتھ اٹھایا کر تے رو کیا کر اللہ اللہ بڑا دل کر دے تیرا بیت اللہ وے
ویکھیے اللہ بڑا دل کردا اللہ اللہ تیرے بیت اللہ نو ویکھن نو اللہ بڑا دل کردا حجر اسود دے بوسے لین نو اللہ بڑا دل کردا اللہ بیت اللہ دے چکر لائیے اللہ بڑا دل کردا اے انہاں گلیاں دی زیارت کریے جتھے پوری کائنات دا سردار چلدا رہیا اے اللہ بڑا دل کردا انہاں گلیاں نو چومیے جتھے آمینہ دے لال دے قدم لگے نے رب اگے رویا کر رو کے آکھیا کر اللہ اللہ میں تے مزدور دیاڑی لان والا اللہ تیری رحمت نالی تیرا گھر ویکھنا وے نہ امیراں دی گل نہ غریباں دی گل مدینے نو جانا نصیباں دی گل رب اگے رو کے آکھیا کر اللہ اللہ بڑا دل ترسدا تیرا گھر بیت اللہ ویکھیے اللہ بڑا دل کردا اے جا کے بیت اللہ چ نفل پڑھیے اللہ بڑا دل کردا اے جا کے مسجد نبوی دیاں زیارتاں کریے اللہ بڑا دل کردا اے جا کے مسجد نبوی اندر جو قرآن کھول کے پڑھیے اللہ بڑا دل کردا اے او مصلی ویکھیے جتھے آمینہ دے لال نمازاں پڑھاں دے رہے نے اللہ بڑا دل کردا اس منبر دیاں زیارتاں کریے جتھے میرے نبی جمعے پڑھاں دے رہے نے میں دعا کرنا اللہ اتھے جننے آئے نے اللہ اسے سال اپنے گھر بیت اللہ دیاں حاضریاں نصیب کر دے وے او مسلمانوں انج میرے آقا بیٹھے نے تے میرے آقا تے جان نثار بیٹھے نے ایک باروں بدو بندہ آیا انہیں کلمہ نہیں پڑھیا بزرگ جیا بندہ صحیح البخاری دی اندر موجود ہے تے جدوں مسجد نبوی دے سین اندر آندا وے تے آ کے پیشاب کرنا شروع کر دیندا ہے تے میرے پاک پیغمبر دیاں نظراں پئیاں انج صحابہ نے ویکھیا مسجد اندر پیشاب پیا کردا اوے مسلمانوں اوے کیویں دے ساڈے اخلاق ہو گئے نے اوے تیرے اخلاق دی وجہ تو تیرے بھائی تیرے نال ناراض نے اوے تیرے اخلاق دی وجہ تو تیرا سکا باپ تینوں نہیں بلاندا اج باپ نو تو کر کے بلانا ہے تیرے اخلاق دی وجہ تو تیرا بھائی تیرے دروازے تے نہیں آندا اوے تیرے اخلاق دی وجہ تو تیری سکی بہن تیرے دروازے تے نہیں آندی اوے تیرے اخلاق دی وجہ تو تیرا ہمسایا تیرے دروازے تے نہیں آندا اوے کیویں دے نبی دے امتیاں میں رب دا واسطہ دے کے کہنا وا اپنی زباناں ٹھیک کر لئیے اپنا اخلاق بہتر کر لئیے اوے ویکھ میرے آقا دا اخلاق اج ساڈے گھر کوئی آکے پیشاب کرے اسی مارن لگ پینے واہ سونے میں تیری عظمت تو صدقے جاواں میرے آقا دیاں نظراں پئیاں صحابہ نے ویکھیا انج ایک بزرگ مسجد نبی اندر پیشاب پیا کردا تے صحابہ نو غصہ آیا تے میرے آقا نے صحابہ دا غصہ ویکھیا تے میرے پاک پیغمبر دیاں اکھاں ڈلیاں نے آقا فرماندے نے نا میرے صحابہ انہوں پیشاب کر لین دیو اے بیکھو میرے آقا دا اخلاق میرے آقا فرماندے نے کر لین دیو کتے تو اڈے ڈر دی وجہ تو اے پیشاب روکے انہوں کوئی بیماری نہ لگ جاوے اے بیکھ میرے آقا دا اخلاق صحابہ نو غصہ آیا انہیں جدوں پیشاب کر لیا تے میرے آقا فرماندے نے صحابہ جاؤ اوتھے پانی بہا دیو تے انہوں میرے کل بھیجو نا ان سارے سبحان اللہ آکھی آجے آقا فرمام دینے جاؤ تسی جا کے ایدہ گاند صاف کرو میں محمد ایدہ من صاف کرنا وہاں میں ایدہ من صاحب کرنا وا جدوں میرے آقا کو لایا تے میرے پاک پیغمبر نے غصے نال گل نہیں کی تھی تے میرے آقا فرماندے نے اے اللہ دیا بندیا اے میرے بزرگوں گل سنو نا اے اللہ دا گھر اسی اپنے تے گھر صاف کرنے اللہ دا گھر بھی صاف رکھنا چاہیے اے بزرگوں اے مسجد والی جگہ ایتھے نماز پڑھی دیئے ایتھے پیشاب
پیشاب نہیں کریدا اے نماز پڑھن دی جگہ اے پیشاب کرم دی جگہ کوئی نہیں اس بزرگ دیاں اکھاں ڈلیاں نے کہندا اج تک تے میرے خاندان والے میں غلطی کراں تے لڑ دینے گالاں کر دینے اوے کیسا نبی ہے او جڑا ایڈے پیار نال گل کردا اوے اینے اخلاق نال گل کردا تے میرے آقا نے اینی گل کیتی ہے آکھیا اے اللہ دا کارے پیشاب کرم دی جگہ کوئی نہیں جاؤ تسی چلے جاؤ نا تے بزرگ کہندا نا نا سونیا کلمہ پڑھا لو تے اپنا مرید بنا لو کلمہ پڑھا لو تے اپنا مرید بنا لو تے میں کہنا بابا گلیاں چ ٹردا ہویا کہندا ہوے گا کہ مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا بھی اندے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا کہو سبحان اللہ پھر کہو سبحان اللہ میں کہنا بابا مکے دیاں گلیاں چھ کہندا ہوے گا کہ مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا بھی اندے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا اندے رتبے ہیں نرالے او نہیں ویندا گورے کالے اندے رتبے ہیں نرالے او نہیں ویندا گورے کالے او رنگان دی تکڑی اندر نہیں دیوانے تولدا او جیڑا بھی اندے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا او مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا بھی اندے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا آخری گل سنیا جی ایک بڑا چودھری سمامہ بن اسال اے بڑا منیا ترنیا چودھری صحابہ نے نا انہوں گرفتار کر لیا تے مسجد نبوی دے بیم آج میں بنے نے نا تھامنل بان دیتا رات انہوں گرفتار کیتا انہیں تین گلہ کی تھیاں ایک گل ممبر تے کرن والی نہیں آندہ میرے آقا ہے نا 3 دن بعد جدو بنے آنا تے میرے آقا ہے فرمایا سمامہ کیا حال ہے آندہ پوری دنیا پہ ویکھاں تے منو مسجد نبوی تو بری کوئی جگہ نہیں لگ دی معاذ اللہ جے پوری دنیا ویکھاں شہرہ وال ویکھاں تے مکہ شہر منو برا لگ دے تے اے ہوئی الفاظ میرے نبی دے چہرے دے بارے انہیں بولے آج کوئی سانو کہے کہ تیرا چہرہ چنگا نہیں لگ دا اللہ دی قسم اسی کدی انہوں بلاواں گے نہیں واہ سونیا میں تیرے اخلاق تو صدقے جاواں میرے مرشد پاک نے ابدی گال سنی گسا نہ کیتا صحابہ نو گسا آ گیا میرے عمر نے تلوار کڑ لئی اکھیا کونے ایتھے میرے آقا اگر آنکھ دا اشارہ کر دے تے عمر او دی گردن تان تو جدا کر دیندہ میرے عمر دیاں اکھاں ڈلیاں فرمایا سونیا میں قادے واس سے آیا منو حکم دیو اے دی جرت کیویں ہوئی ہے اج آمین عبداللہ لو انج آکھے واہ سونیا میں تیرے وفادار صحابہ تو صدقے جاواں میرے آقا فرماندے نے نا صحابہ اگے تسی گرفتار کر کے لے آمدے سونا تے اونا دے کھانے صحابہ تے کرو آمدے سن اے منو برا پلا کہندہ میری مسجد نو برا کہندہ تے میرے شہر نو برا کہندہ منو برا کہندہ ایڈا منو چنگا لگدہ ایدہ کھانا اج تو بعد محمد دے کرو آوے گا صلی اللہ علیہ وسلم ایدہ دودھ ماں عائشہ دے کرو آوے گا واہ سونے اب تیرے اخلاق تو صدقے جاواں توجہ کرنا میرے آقا فرماندے نے سمامہ کی خیال ہے اور حدیث دے الفاظ سنے آپ دے عزیزان من
میرے مسلمان ویرا میرے آقا آئے نے تے تیسرا دن آندا معاذ اللہ اے شہر چنگا نہیں لگدا اے شہر اے مسجد چنگی نہیں لگدی تے میرے آقا فرماندے نے نا سماما انج دیاں گلاں نہ کر اور صحابہ نو آکھیا ایدا کھانا میرے گھروں آوے گا اینو کھانا کھلاؤ نا واہ سونیا گالیاں کوئی دیوے تے پرونٹھے پک کے آ رہے نے کوئی مندہ بولے تے انہاں نو دودھ دے پیالے پیش کیتے جاندے نے یا میں انج کہہ دیواں ایک گرم ہو رہے آوے تے میرے آقا نرم ہو رہے نے ایک گرم ہوندہ آقا نرم ہو رہے نے تے تیسرا دن آیا فرمایا سماما کی گل تینو آزاد کر دیا تے پتا کی آندہ ہے آندہ ان تقتل زادہ من آندہ میں کمیاں دا بال نہیں جے ماریں گا تے بدلے لین والے بڑے نے جے چھڑ دیویں گا تیرا احسان ہے تیسرے دن میرے آقا آئے نے توجہ کرنا درا او مسلمانوں میرے آقا آئے نے سماما بڑے گرم الفاظ بول دائے جد تیسرے دن سرور آکے بیندے آکو لیا سماما تیرے کی میں اے کوڑے جے بولیا اکھاں تے چوک اتے کیتیاں ان پولیا اے شہر مدینہ جتے رحمت غفار دی چوک مدینے والے احمد سردار دی تے سماما پتا کی آندہ اوہ کہندہ سماما جیڑا اے شہر مدینہ اوہ کہندہ سماما جیڑا اے شہر مدینہ سنا جد نام اس دا سڑ جاندہ سینہ نام تیرے تھی مینوں ڈاڈا کی نائے شکل نہ وخا مینوں ایک گل سردار دی چوک مدینے والے احمد سردار دی سماما گرم ہو رہا تے میرے آقا نرم ہو رہے نے میرے آقا فرماندے نے سماما اے ویخ کڈا سونا شہر ہے او لوگو او مکہ کڈا سونا ہے میں انج کہہ دیواں جنہیں دنیا دی اندر پانی بڑے بڑے آلہ نے زم سارے پانیاں نالو آلہ ہے کتابہ ساریاں آلہ نے لیکن قرآن ساریاں کتابہ نالو آلہ ہے اسی طرح دنیا دی اندر دن سارے آلہ نے لیکن جمعہ دا دن سارے دنہ نالو آلہ ہے مہینے سارے آلہ نے رمضان دا مہینہ سارے مہینیاں نالو آلہ ہے خجورہ ساریاں آلہ نے او لوگو اجوا خجور ساریاں نالو آلہ ہے اسی طرح دنیا دی اندر شہر سارے آلہ نے لیکن مکہ مدینہ سارے شہرہ نالو سارے شہرہ نالو اللہ سماما کہندہ اوہ کہندہ سماما جیڑا اے شہر مدینہ سنا جد نام اس دا تے سڑ جاندہ سینہ نام تیرے تھی مینوں ڈاڈا کی نائے شکل نہ وخا مینوں ایک گل سردار دی چوک مدینے والے احمد سردار دی واہ سونیا میں تیرے اخلاق تو صدقے جاواں گالیاں کھا کے بھی دعاواں دین والا او لوگوں گندیاں اوجریاں کتے سٹیاں گئیاں میرے آقا نے زبان نہیں کھولی کسے نو مندہ نہیں بولیا میرے آقا تے بلال نو بالدیاں کھولے تے لٹایا گیا میرے آقا اپنے اخلاق اندر گل کیتی ہے کیتے میرے پاک پیغمبر دی زینب تے پیٹ اندر نیزے مارے گئے نے
لیکن میرے آقا نے دعاواں دتیاں نے کتے میرے آقا دی سمیہ تے ظلم ہوئے نے واہ سونے اب تیرے اخلاق تو صدقے جاواں ایک گلاں پیا کر دے تے میرے آقا پتہ کی آمدے نے اوے زد اوندی اتے ترس آیا سردارانو اوے زد اوندی اتے ترس آیا سردارانو کھول دے اور رسیاں اس دیاں حکم دے دیتا یارانو کارنو جاوے ملے دوست تے یارانو مارن نہیں سردار نو عادت سردار دی چوک مدینے والے احمد سردار دی جدو میرے آقا نے رسیاں کھول دیتیاں نے اینجی مسجد نبوی دے بار دروازے کول کھڑائے او تے سمامہ دیاں اکھاں ڈول پئیاں نے تے سمامہ کہندا اے تے مینوں مار بھی سکدا سی اے نبی تے میرے تے ظلم بھی کر سکدا سی میں انہوں گالیاں کڑنا ماں تے اے مینوں دعاواں دے رہا سی میں گالیاں کڑنا ماں تے اے مینوں پرونٹھے کھواندا میں گالیاں کڑنا ماں تے اے مینوں دودھ دے پیالے پھیلاندا اے ان بار کھلو کے اے سوچا دڑاوندا سمجھ آ رہی کہ نہیں کہو سبحان اللہ ہن بار مسجد نبوی چ بار دروازے کول کھڑا ہے ہن بار کھلو کے اے سوچا دڑاوندا دشمن تے انج نہیں کرم کماوندا میں کرنا سا سختی پر او نرمی فرماوندا اے خلق گواہی دیندا سچے سردار دی چوک مدینے والے احمد سردار دی تے میرے آقا دیاں نظرہ پیاں نے تے میرے آقا فرماندے نے اوے سمامہ کی گالے گیا کیوں نہیں تے سمامہ دیاں کھانڈولیاں اے جب مسجد نبوی اندر آ پیا جاندہ آندہ سونے میں قدم اگانو کرنا وا تے دل پیشانو آ رہے آئے قدم اگے اگے نو تے دل پیشانو آ رہے آئے آندہ کی چاہنا ہے تے کہندہ کیے آندہ پڑھا دیو کلمہ مینو کر لو مرید جی پھر کو سبحان اللہ پڑھا دیو کلمہ مینو کر لو مرید جی منا سچے اللہ دی سچی توحید جی تسی او برحق رسول ہو گئی تائید جی ان جان دی گنجائش رہی نائی کلمہ پڑھ کے آندہ اشہدو اللہ الہ پڑھ لو میں دعا کرنا اللہ مر لگیاں کلمہ نصیب کر دے وے اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لا شریک لہو ونشہد ان محمدا عبدہ ورسولہ وجہ کی رب دا قرآن کہندہ ہے فرمایا نون والقلم وما یسطرون نون والقلم وما یسطرون ما انت بنعمت